برے بالا والے میں کہنا اے چاہنا دی رحمت وے میرا نبی نہیں نہ آیا تے دھی پیدا ہوندی ہے تے کوئی اٹھ کے کہندا ہے مینوں دے دیو میں ماراں گا کوئی کہندا مینوں دے دیو میں ماراں گا کوئی کہندا مینوں دے دیو میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا خالق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب القدر واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خوانان شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامین و سامیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ دے اندر انعقاد پذیر میں شکر گزارنا اجدیس محفل مبارکہ دے بانی محترم المقام بزرگوار جناب حاجی علی محمد صاحب جناب محترم المقام عزت مآب قاری محمد رمضان صاحب اور جناب حافظ عابد حسین حاجی حبیب صاحب میعارف محترم گلزار احمد صاحب اور تمام انہا دے رفقا خصوصاً فاضل متشم حضرت علامہ مولانا حافظ محمد علی رضا آسی صاحب اور آج دی اس محفل مبارکہ دے تمام مہمانان گرامی جناب محترم المقام عزت مآب استاد الحفاظ استاد القرآن حضرت علامہ مولانا قاری محمد کبیر احمد قادری صاحب اللہ تعالیٰ اپنا عمر خضری عطا فرمائے صحت و عافیت عطا فرمائے اور توڑے اس علاقہ دی زینت برے بالا ضلع بہاڑی دے اندر جناب شہزاد عالم قادری صاحب ثنا خان رسول اور آج دی اس محفل مبارکہ دے نقیب محفل نقیب ملت میرے برادر عزیز جناب محمد کامران فاروق قمر اور تمام آسی برادران خصوصاً فاضل محتشم خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد ناظم حسین آسی صاحب فاضل محتشم خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد مقبول حسین آسی صاحب اور دیگر تمام آسی برادران اور آج دی اس محفل مبارکہ تے مہمان خصوصی ملتان تو تشریف لے کے آنے والے میرے برادر عزیز میرے برادر طریقت جناب بھائی محمد ذیشان صاحب اپنی پوری فیملی دے نال تشریف لے کے آئے ملتان تو ہوئی تشریف لے کے آنے والے جناب حافظ محمد وسیم صاحب اپنی پوری ٹیم دے نال تشریف لے کے آئے میں آپ بھی خوش آمدید کہنا اور میرے دائیں جانب محترم المقام عزت مآب جناب محمد بشارت ڈوگر صاحب توڑے دیپال پور اور توڑے اس پورے علاقہ دی وہاڑی ضلع وہاڑی دی زینت ہیں اور میرے انتہائی موجود محترم بھائی خرم صاحب بھی ماشاءاللہ رات بھی انہوں دے کل سی 293 چک جی 39 چک وچ رات بھی انہوں دے کل بہت عظیم پروگرام سی اتھے حاضر ہوئے اور انہوں نے بڑے تُس کو احتشام نال بڑا سونا نبی پاک دا ملا شریف منایا تُسی بھی قرب و جوار تو تشریف لے کے آئے ہو میں دیکھ رہے ہیں بھائی عارف والا تو ماشاءاللہ تشریف لے آئے اللہ کریم آپ دا بھی ہونا قبول فرمائے میں چونکہ سارے نام اس واسطے لے رہے ہیں کہ میں بھائی آج مہمان نہیں ہوں میں آج میزبان ہوں یہ ساڈا بیٹا ہے علی رضا یہ سارا سال اور ہر دن ہر رات بے شمار ساریاں خدمتاں گھر وچ یہ میرے کو رہندہ چونکہ میرے گھر وچ رہندہ ماشاءاللہ میرے گھر دا فرد ہے ماشاءاللہ جی اور بے شمار ساری خدمت ہے بیٹا کر دے اللہ تبارک و تعالی انہوں نے بہترین عالم دین بنائے باعمل عالم دین بنائے اور تھوڑے علاقے آمن تے آ کے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین متین دی خدمات کرن تو ہاڑے واسطے ایک پیغام ہے کہ تسی بھی اپنی اولادہ وچوں ایک پتر نبی پاک دے دین لی وقف کر دیو کہ ایک اولاد وچوں ایک پتر تے سی ضرور عالم دین تے حافظ قرآن بناواں گے پھر حشر والے دن ویکھ لیا جے کہ عزتاں بہتیاں کدیاں ہوندیاں نے ڈاکٹر بھی بناؤ انجینئر بھی بناؤ پائلٹ بھی بناؤ جو دل کردہ بناؤ مگر ایک پتر حافظ قرآن تے عالم دین ضرور بناؤ جڑیاں تسی عزتاں ویکھ دیو نا کہ لوگ ادب احترام محبتاں کر دینے بھائی کامران فاروق قمر صاحب سارے کوئی القابات نال نواز دینے محبتاں نال نواز دینے سچی پوچھے کو منو کہ تیری اوقات کی گئے تو میں کہاں گا خاص جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو وڈے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں یاد رکھیو
رسول کریم علیہ السلام دا ذکر اللہ نے اتنا بلند فرما دیتا ہے کہ جڑا حضور دا ذکر کرے نا وہی بلند ہو جاندہ ہے۔ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ، عزت ہے ہی اللہ تے رسول دی، جن نے عزت لینی ہو در مصطفیٰ تے آ جائے، کیونکہ عزت دین والا اللہ دی ذات ہے تے او دین دا مصطفیٰ تو بار کے وے، تو جنہوں عزت درکار ہے اور رسول عربی دے دروازے تے چلا جائے، جنہوں حضور علیہ السلام نال محبت ہے، اللہ فرماندا کہ اوہی پیارا اوہی سونا لگدا ہے، پاویں او کالا ہوئے، پاویں بگا ہوئے، پاویں گورا ہوئے، پاویں چٹا ہوئے، پیارا رب نو اوہی لگدا جڑا در مصطفیٰ تے آ جائے تے جڑا حضور دا ہو جائے۔ میرے بابا جی تاجدار چورا شریف، میرے کریم آقا مولا، میرے آقا نعمت، میری جان تے میرے ایمان تے میری دنیا قبر و حشر ہر چیز دے مالک تے نگہبان، مدینہ شریف مسجد نبی چ بیٹھے ہیں بابا جی، حضور نے مینوں نبی پاک دے گنبد خضرا شریف ال انج کر کے اشارہ کیتا تے اشارہ کر کے فرماندے نے اس سائیں دا وفادار رویں یا دنیا تیری رہے گی۔ کلیہ ہے کہ فتبعونی یحببکم اللہ، جڑا حضور دا وفادار ہو جائے یاد رکھو کائنات ہو دی رہندی ہے۔ اور تساں زمانے دی تاریخ پڑھ کے دیکھ لو، مقام تے مرتبے انہاں لوگوں نے ملے جڑے در مصطفیٰ تے جا کے جھک گئے، جڑے حضور دے ہو گئے تے وفادار ہو گئے۔ تو لہذا نبی پاک دے وفادار رہا جے، اپنی اولادہ نو نبی پاک دے دین دا عالم بناؤ، حافظ قرآن بناؤ، انشاءاللہ توڑیاں 7 نسلاں تک اودیاں برکات جان گیاں۔ اور قرآن مجید گواہ ہے کہ وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا، باپ نیک ہوئے تے 7ویں پشت وچ بھی ہوئے تے اللہ کریم دی نیکی دا بدلہ دی نسلاں تے اولاداں نو ضرور عطا کردا ہے۔ اتنا وقت نہیں کہ میں یہ بڑی لمبی چوڑی گفتگو کراں۔ فیصلہ بات تو میں دیکھ رہے ہیں سیالوی صاحب بھی ماشاءاللہ تشریف لے آئے نے، اللہ کریم انہیں قبول فرمائے۔ مغرب دی نماز دا وقت قریب آ رہا، آہستہ آہستہ اثر بھی نوجوانوں نے پڑھنی ہے، تو میں جلدی بس 2-4 باتاں کر کے تے بس اجازت چاہواں۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، فرمایا محبوبہ سا تو ہنو سارے عالمین واسطے رحمت بنا کے بھیجیا۔ اللہ تو علاوہ ہر چیز نو عالمین کیا جاندہ ہے۔ اپنی پہچان کرائی اللہ کریم نے قرآن مجید کے اندر تو عالمین دے حوالے نہ، محبوب دی پہچان کرائی تے عالمین دے حوالے نہ۔ تھوڑا جو قرآن پڑھا بھائی میں نے پتا تُسے تھک گئے ہو سبحان اللہ کہہ کے مگر تھوڑی جڑی کو بچ گئی ہے میں نے دے دیو، میں گجرہ والے جا کے جے رات نو 2 تقریراں کرنی ہے، میں نے اینی سبحان اللہ دے دیو، میرا گجرہ والے تک گزارا ہو جائے بس۔ یہ رات اساں 239 والے کولتاں تے انہیں چوکھی ساری سبحان اللہ دیتی میں نے تے میرا سارا دن گزارا جو ہو گیا ہے، تے ہون تسی اینی سبحان اللہ دے دو میرا شام تک گزارا رات تک ہو جاوے بس۔ جڑا ہاتھ نہیں چک سکدا نال دا بیلی چک کے ہاتھ چک جگہ کے ہلا کے بولو سبحان اللہ۔ اسٹیج والے ہو ذرا انہوں نے دسیا جی حضور دا ذکر کی میں سنی دا ذرا سبحان اللہ بولو۔ تسی بھی کوئی نہیں بولے ذرا ہوں تسی بولو بڑا ہے، تھوڑا اور زور لگاؤ، اور زور لگا کے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ ہن جڑا اس تو اچھا بولے نہ جاگ دے محفل وچ نبی پاک دی زیارت نصیب ہو جاوے۔ اللہ کریم نے ارشاد فرمایا الحمدللہ رب العالمین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہ نے رجال فرمایا میری شان ساری حمدہ اللہ واسطے جڑا رب العالمین ہے۔ اللہ نے جب یار دیواری آئی فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ کہ دوسرے مقام پہ اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمت للعالمین۔ اپنی باری آئی فرمایا میں رب العالمین آؤں، یا اور دی باری آئی فرمایا شونیت نذیر للعالمین، کدھرے فرمایا رحمت للعالمین۔ اپنی باری فرمایا رب العالمین، رب دا مانا پالنے والا، اللہ نے فرمایا کملی والے آ میں رب العالمین تے رحمت للعالمین، رب دا مانی پالنے والا۔ نبی کریم نے فرمایا اللہ نے اپنی
رحمت 100 حصے فرما لے فرمایا 99 رحمت قیامت لی رکھیاں نے ایک رحمت اللہ نے دنیا تے بھیج دیتی فرمایا دنیا تے جتنا محبت نظام ہے سارا اس رحمت دی وجہ فرمایا ماں اپنے پتر نو پال دیئے اسے کا رحمت دی وجہ تے پال دیئے او درندے جڑے سارے نو کھا لے دیں او درندے جانور بھی اپنی اولاد نو پال دیں کیونکہ ماپیاں دے سینے میں اولاد لی اللہ نے رحمت رکھ دیتی ہے یہ رحمت نہ دی کوئی اپنی اولاد نو پال دا نہ پتہ لگیا پالیا رحمت نال جاندا ہے اللہ فرمایا میں رب العالمین تو رحمت للعالمین فرمایا پالیا رحمت نال جاندا ہے میں دسنا جانا دنیا والے جگ نو پال دا تے میں ماں صدقے محمد دے پالنا پر صدقے محمد دے پالنا ہوا کیونکہ رحمت بغیر پالیا نہیں جاندہ ماں دے دل چا اولاد لی رحمت نہ ہوئے تے ماں کدے نہ پالے او شیرنی جڑی سارے دے بچے کھا جان دیئے اپنے بچے نو او بھی پال دیئے کیوں کیونکہ اس شیرنی بچے اولاد دے واسطے دل چا رحمت نہ ہوئے پالیا نہیں جاندہ اللہ فرما پالدہ میں آئیاں پر رحمت تیری دے صدقے پالنا او بولے جنہوں لگ دے میں نبی پاک دے لنگر تے پیا پالنا ہوا خور اچھا بولو سبحان اللہ میں دا ترجمہ جے کریا کرنا و رحمتاں پرتان والا آگیا رحمتاں پرتان والا آگیا ہاتھ چکے سارے میرے نال نبی کریم دا میلاد پڑھی اے رحمتاں پرتان والا آگیا رحمتاں پرتان والا آگیا پھر سب سینے لان والا آگیا اے سب سینے لان والا آگیا اے لان والا آگیا بھائی رحمتاں پرتان والا آگیا اللہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ وقت نہیں کہ لمبی چوڑی گفتگو کرا بس رحمت ایک ہی واقعہ سن لو باقی گلہ پھر کدے صحیح حضرت آئی قلبی والا واقعہ میرے کرنا چا بار بار کہہ رہے سنا دیو وہ کون ہے جنہوں میرے نبی دی رحمت جو حصہ نہیں ملے میں کتاب بچ پڑھیا قیامت نو بشارت صاحب ڈگر صاحب قیامت نو میرے نبی نے اتنی رحمت کرنی ہے کہ شیطان نو بھی امید لگ جانی ہے ہو رہا جب میں بھی بخشیا جانا انی رحمت کرنی ہے قیامت نو میرے نبی کہ شیطان امید لگ جانی ہے خبریں آج میں بھی بخشیا جاواں او دی رحمت تو صدقے جاواں کائنات اندر بڑیاں نو رحمت جو حصہ ملیا پر دھیاں کو جو بہت رحمت دا حصہ لے گئیاں میرے نبی آئے نا تے لوگ بیٹیاں نو دفن پہ کر دے سن حضور دی بیٹی ہوندی تے میرا نبی اٹھ کے کھڑا ہو جاندا ہے کون ہے تے بالی نے دھیاں نو انج دیاں شانت انج دیاں پیار تے انج دیاں شفقتاں تے محبتاں عطا کر دیتیاں ایک دن میرے نبی عمرہ کا نواز دے مکہ مدینہ تو مکہ آئے تھے ایک بچی چھوٹی ساری آگے نا نبی پاک نے جفا مار لیا تے بچی رو کے کہہ دی یا رسول اللہ میں نے مدینہ نال لے جو میرا مکہ کوئی نہیں سرکار بچی نہ پیار کیتا تے غور کیتا تے بچی کوئی بیگانی نہیں میرے نبی دے چاچا جانتے لاڈلا چاچا میرے نبی دا حضرت سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہ او سید الشہداء امیر حمزہ کہ میں پہلی بار جدو مدینہ طیبہ گیا نا اپنی سائیں حضور تاجدار چورہ شریف دے نال تے میدان احد چچے گئے نا جدو تے حضرت سید الشہداء امیر حمزہ سرکار دے مزار اقدس تے حاضری دیتی تے میرے بابا جی حضور اشارہ کر کے فرماتے نے آسی پترا جیڑی درخواست نبی پاک دی بارگاہ چ منظور نہ ہوئے
اتھے پیش کریے تے حضور کو منظور کروا دیں دینے دو ہستیاں یاد رکھا جے درخواست منظور کرانی ہوئے نا تے دو ہستیاں بزرگاں دسیاں ایک سیدنا امیر حمزہ سرکار تے ایک سیدہ زہرا پاک دو ہستیاں ایسی ہیں جنہ دی سفارش نبی پاک نہیں موڑ دے اے یاد رکھے دے اے میں تو انہوں روحانیت دی دنیا دے بزرگاں دا بڑا بڑا فیض دے رہے ہیں دو ہستیاں دی سفارش نبی پاک نہیں موڑ دے ایک امیر حمزہ سرکار سید الشہداء تے ایک سیدہ زہرا پاک یہ دیتے میں بحث کرنا تے دلائل دیما تے الحمدللہ میرے کل علیحدہ دلائل یہ دیتے الحمدللہ موجود ہے میرے نبی نے اس بچی نو سینے لایا پیار کر کے تے نبی پاک فرما دے صحابہ اس بچی نو کون پالے گا حضرت مولا علی اور مرتضیٰ اٹھ کے کھلوگے شیر خدا نے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دے میں پالا گا نبی پاک نے فرمایا کیڑے رشتے نال پالو گے عرض کی تھی سونے آجے تیرے چاچے دی دھی ہے تے میرے بھی چاچے دی دھی ہے یا رسول اللہ بچی منو دے دے حضرت جعفر تیار مولا علی دے بھائی اٹھ کے کھلوگے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دے حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے عرض کی تھی ایک تے میرے چاچے دی بیٹی ہے تو دوسرا رشتہ اے وے کہ اس بچی دی خالہ میری بیوی ہے میرے سے بچی نہ دو رشتے نے حضرت زید بن حارثہ نبی پاک دے صحابی اٹھ کے کھلوگے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دے نو میں پالا گا نبی پاک نے فرمایا کیڑے رشتے نال عرض کی تھی یا رسول اللہ امیر حمزہ میرے بچپن دے یار سن تے جدو تساں صحابہ نو بھائی بھائی بنایا تے ایک مکے دا تے ایک مدینے دا صحابی بھائی بنایا پر جدو میری تے امیر حمزہ دی باری آئی تے اسی دو میں مکے دے ساں پر تساں سانو دو نو بھائی بنایا کیونکہ اسی یار ساں تے یا رسول اللہ میرے بھائی دی بیٹی میری بتیجی لگ دی انہوں میں پالا گا منو دے دیو برے بالا والے میں کہنا ہے چاہنا دی رحمت وے میرا نبی نہیں نہ آیا تے دھی پیدا ہوندی ہے تے کوئی اٹھ کے کہندا ہے منو دے دیو نو میں ماراں گا کوئی کہندا منو دے دیو میں ماراں گا کوئی کہندا منو دے دیو نو میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا تیرے آؤں تو صدقے جاواں تیری رحمتاں بنڈا تو صدقے او دھیاں دے مان میرے نبی نے رکھ لے یار کائنات دے ہر رشتے دا مان ہی میرے نبی رکھیا پر دھیاں دے کو چوکھا ہی حصہ لے گئی نا مصطفیٰ کو نو کیونکہ مصطفیٰ نو اپنی دھینا راجی سب پیار ہی بڑا سی نا تے میرے نبی نے پھر دھیاں دا این جو مان تے لاجا رکھیاں آؤ او بڑا معروف واقعہ میں عرض کر دے ماں کونین دے والی مدینے دی گلی چ جا رہے او سونا جا نوجوان ملیا او کنوں کو سونا ہوئے گا او جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا علماء فرماتے ہیں علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں وہ اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ چھپ کے دا رستہ اڑیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لئیے اتنا سونا پھلاں دے باغاں دا مالک اپنے علاقے دا نمبردار تے چودھری 700 افراد دے قبیلے دا سردار سونا بھی بڑا دولت بھی بڑی جوانی بڑی حسن بڑا تے میرے نبی نو لگ گیا سونا تے رب نو تے وہی سونا لگدا جڑا لگ جے میرے ماہی نو سونا رب نو بھی پسند آ گیا کیونکہ یار اللہ نے فرمایا جبریل جی مولا فرمایا اج تو بعد جدو وحی لے کے جاویں نا تے فرشتہ بن کے نہ جاویں دھائیا قلبی بن کے جاویں یا اللہ کیوں فرمایا میرے یار نو سونا لگدا ہے صحابہ فرماتے نے اس دن تو بعد پھر اسا نبی پاک دی بارگاہ چ دو داہیا بیٹھے ویکھنے ادھر داہیا قلبی بیٹھے ہونے تے ادھر جبریل داہیا بن کے بیٹھے ہونے وہ کتنا کو سونا ہوئے گا کہ جبریل بھی او دی صورت لے کے نبی بارک دی بارگاہ چاہندا ہے انجھے اے تے پتہ لگ گیا جبریل نور ہے تے جے جبریل نور ہو کے داہیا قلبی بن کے بشر بن کے آ جائے تو او دے نور چ فرق نہیں پیندا تے جے کملی والا بھی نور ہو کے بشر بن کے آ جائے تے او دے نور چ کیڑا فرق پہ چلے آ جائے بھائی جبریل بھی تے نور ہے تے پر بشر بن کے آ گیا نا دے والی نے رات نو دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق السلام دہیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تو دوزخ چ سڑ جائے گا تے ساڑن نہیں بنایا انہوں میری غلامی عطا کر میں انہوں جنت دا وارث بنا دے ماں رات نو دعا کی تھی صبح دہیا قلبی روندہ ہی آگے سید عالم دی بارگاہ چ عرض کی تھی سونے میں اللہ دا پیغام سنا میرے نبی سنایا تے رون لگ پے تے عرض کی تھی میں تے گناہی نہ کتنے سونے میں رب نو من بھی لیا تے تیرے رب میں نو معافی نہیں دینی میرے آقا نے فرمایا تو میرا ہو جا میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہدا انہیں کلمہ پڑھیا تے پھر رو رے فرما ہون کیوں رونا ہے عرض کی تھی سید عالم ایک گناہ یاد رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی سونیا اسی قبیلے والے پتر پالے نے تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا
اج بھی کئی ظالم لوگ ایسے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جامن نا تے کہندے نے بڑا افسوس ہویا تہاڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. ظالماتو تے اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دے آئے سان. اللہ نے قرآن مجید فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں جنوں چاہواں بیٹے دیواں. اللہ نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا. گرامی قدر حضرات یار نو تے وہی چیز دے دی نا تحفہ تے او دے دے جڑا سونا لگے. تے اللہ نے اپنے یار نو 4 بیٹیاں دتیاں. رب نے بھی دسیا کہ تسی تے پترا نہ پیار کر دیو پر آ ویکھو میں یار نو دھیاں دے کے دسیا کہ محبوب نو بھی پیاریاں تے مینوں بھی پیاریاں. رب نے قرآن چ دھیاں دا ذکر پہلے تے پتراں دا بعد وچ کیتا. دائی قلبی روئے عرض کیتی میں 70 بچیاں دفن کر کے آیا. سید عالم رون لگ پے. جبریل آ کے عرض کیتی جی روو نہ تے اللہ فرماتا تواڈے صدقے معافی ہے تے آئندہ نہ کرے. داہیا پھر رونے فرما ہن تے معافی مل گئی کیوں رونا ہے. عرض کیتی ایک گناہ اجے بھی یاد ہے او نہیں معاف ہونا. فرما او بھی سنا. عرض کیتی سونیا میرے گھر بیٹی بیٹے دی ولادت دا ویلا سی. میں ہندوستان دے کسی دور دراز ملک چ تجارت لئی جا رہا تے بیوی نو کہہ کے گیا پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے بھی. سونا میں چلا گیا. کئی سال دے بعد آ کے جدوں دروازہ کھڑکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی پوچھ دی تو کون ہے. میں پوچھا تو کون ہے. او تیاں والے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مانو دے. چٹیاں داڑیاں والے بابے میری گل نو سمجھ جان گے. تو بھائی اپنی بہن نو جھڑک مار دے نا اج بھی وڈیرا جا باپ تڑپ جاندا کہندا میری دھی نو جھڑک نہ مارو. یہ تہاڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندا ہے. اس ویلے تیاں دلاں چ کہندی ہے ربا میرا پیو جوندا ہی رہے. اس ویلے تیاں پیواں دیاں حیاتیاں مانگدیاں. میری ملت دے نوجوانوں اج بھی عید دے نوجواناں تے ویراں تو کپڑے نہیں مانگدیاں اے ابو کھلو مانگدیاں نے کیونکہ تیاں نو پتہ ہوندا ہے ویر انکار کر لیندے نے باپ تیاں نو نہ نہیں کردے. او تیاں اج بھی پیو دا پلو پکڑ لے نا تے باپ چھڑا دے نہیں کدھر میری دھی دا دل نہ ٹوٹ جاوے. تیاں دے مان باپ ہوندے نے. دعا کریا کرو کسے دھی دا مان نہ ٹوٹے کسے تے دھی دا سر تو باپ دا سایہ نہ جاوے. نہیں تے پوچھ کسے یتیم کولو باپ کی ہوندا ہے. میری ملت دے نوجوانوں او بچی نو اپنے باپ تے کھوڑے کنے کو مان سمجھنی ہے جب باپ ویکھیا ہی نہیں. باپ پردیس جاوے نا تے بچے نو پتہ ہوندا میں کھاواں یا نہ کراں پر ابو میرے لیے کھلونا تے لے کے آن گے نا. ابو میرے لیے کھلونے میرے لیے جوڑے لے کے آن گے. ابا جی میرے لیے چیزاں لے کے آن گے. اس بچی نو بھی چاہ آن گے پاپا آن گے بڑے سالاں دے پردیس گئے ہیں کوئی جوڑے کوئی کھلونے کوئی چیزاں کو پیسے لے کے آن گے نا. وہ بچی اڈی کہاں کر دی. جب دائی عقل بھی پوچھا نا بچی نو تو کون ہے تے بڑے مانل انہیں اپنا نام نہیں دسیا. کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہاں میں بابا دی بیٹی ہاں. عرض کیتی سونیا میرے لبا چ نکل گیا تو کی دی بیٹی ہے. کہنے لگی میں گھر دے مالک دی بیٹی ہاں تے میرے لبا چ نکل گیا یہ تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہاں میں اس گھر دا مالک ہاں. عرض کیتی کملی والے نے آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا اتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں. عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نے پوچھا کون ہے. اودی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا ماری نہ تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال ملدی ہے اینی پیاری بچی میرے خون نے کھولا ماریا. دل کی دا بیٹی نو سینے نہ لا لواں پھر خیال آیا لوگاں آکھنا ہے ساڈیاں دفن کردا رہیا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو آکھے نو تیار کر دفن کرے آواں. کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے. عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دایا ماری نہ ایدی ماں مر جائے گی بڑے چھاواں نال پال دی رہی ہاں. عرض کیتی سونیا بیوی نے دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے ہوں تو بیٹی راہوں چ میرا منہ چوم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہہ دی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیری راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں
کہنے لگی بابا آگے جوڑے لے کے نہیں آیا آجا نویں جوڑے لے دے بابا کھلونے لے کے نہیں آیا آجا مینوں کھلونے لے دے بابا کدے نان کے نہیں گئی لیکن دیشا بابا ہون کے نان کے جاواں گی آجا نان کے چلنے عرض کی دی سونے بچی نو میرے چاہ چڑے ہوئے نہیں تے میں بچی نال بول دائی نہیں عرض کی دی کملی والے جنگلے آیا ہوں بچی نو تھپے بٹھا کے دی قبر کھود رہے آؤں وہ بچی اپنے دو پٹے نال میرا پسینہ صاف کر دیئے مینوں پانی پلا دیئے نالے کہندی بابا چھویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی دی سونے میں بچی نل بول دائی نہیں عرض کی دی کملی والے آؤ بچی میرے نل پیار کری جا رہی اولادا والے ہو اج بھی ادھی رات ویلے باپ گرے آوے پتر سو جاندے نے اج بھی دیاں پیواں دیاں راواں اڑیک دیاں اج بھی باپ گرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگے جاؤ اج بھی دیاں دوڑ کے پیواں نو چپے مار لیندیاں عرض کی دی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مینوں قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پانداریاں نے نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہنے لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں وے بابا مرینا میں تے تینوں واجاں ماردی رہی ہوں وے بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آگی وے بابا مرینا میں کھلونے نہیں مگدی بابا مرینا میں تیرے کو جوڑے نہیں مگدی بابا کدے سامنے نہیں آگی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی عرض کی دی سونیا ترسن آیا مٹی پاندہ رہا ہوں او بابا بابا کر دی رہی کملی والے میری راتہ نیند مک گئی میرے دنہ دایا رام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چھوڑیاں بابا بابا دیاں بازائیں دیاں نے عرض کی دی سونیا انہیں نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا یہ بھی نہیں کہندی مارینو تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی دی سونیا میں مٹی پاندہ رہا ہوں بچی آسمان وال ویکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں دھیاں نو پیدا کیوں کرنے کدوں تک مردی رواں گیا کہنے لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی بھی آنا والے ذرا جلدی آ جاؤ تھیاں مر چلیانی عرض کی دی کملی والے بچی تو فنے ہو گئی میرے آقا نارے سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے نے آکیا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں بھی کئی کر دی ٹر گئی یا کل بھی دوسری باری سنائی تے میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے آقا فرمایا سنو جڑے تیاں نال پیار نہیں کرتے میرے آقا فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تین بیٹیاں ایک حدیث امام ترمذی فرماتے نے فرمایا دو بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت چ میرے اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم
دا والی تیاں نو بھی عزتہ ملیاں پر گئے کاسے خالی وہ دی رحمت صدقے جاواں وہ ماہی آیا تے ماں دے قدمہ تھلے جنت آ گئی وہ رحمت بن کے آیا تے باپ جنت دا دروازہ بن گیا وہ رحمت بن کے ماہی آیا تے بیویاں جنت دی ساتھی بن گئیاں وہ محبوب محبوب رحمت بن کے آیا کہ تیاں تے بہنا جنت دی راہ داری تے ٹکٹا بن گئیاں بس جس ویلے تشریف لے آیا وہ کل عالم دا والی تیاں نو بھی عزتہ ملیاں بھر گئے کاسے خالی جنیاں موجہ لگیاں یہ ساریاں دی رحمتی خیرات دے حسن دی زکاة رب نے تقسیم کیتی ہوئی ہے میری ملت دے نوجوانوں رج رج کے نبی کریم نال پیار کریا کرو حضور علیہ السلام دی رحمتہ دے بدلے تے اسے نہیں دے سکتے پر حضور دی بارگاہ ارمان نیازی پیش کرنے علامہ قاری محمد رمضان صاحب جناب اور انہاں دے تمام رفقا تمام اہل دے تمام اہل گاؤں اللہ تبارک و تعالی تمام نو برکات عظیم عطا فرمائے عمر خضری عطا فرمائے اللہ ساری حاضری قبول فرمائے آمین